الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد في البلاد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا صلاة تحل بها العقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. رحماء بينهم صدق الله العظيم. ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. وہ چاند جو روشن ہوا طیبہ کے افق پر، اس چاند کے تابندہ ستارے ہیں صحابہ. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بآواز بلند درود شریف پڑھو. اللہم صلی علی سیدنا محمد. آواز بھی کٹ کرو تھوڑی جی اندر والی. انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، گزشتہ کئی جمعیتوں شان حضرت امام حسین اور سیرت حضرت امام حسین دے حوالے دے نال چند اہم گزارشات تساں حضرات دے سامنے رکھدا آ رہا ہوں. گزشتہ خطبے دے اندر شہادت دیاں جھلکیاں اور آخر دے اندر میں ایک گزارش پیش کیتی سی کہ اگر 58 سالاں چوں حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی 58 سالہ زندگی چوں 6 سال کٹ دئیے تے باقی 52 سال بچتے، تو 52 سال جڑے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے گزارے نے، انہاں دے شب و روز، انہاں دیاں شاماں تے دوپہراں، ساریاں چیزاں اگر اپاں چھڈ دئیے، انہاں 52 سالاں دیاں صرف نمازاں ہی اگر اپاں کیلکولیٹ کر لئیے، کیونکہ الیاذ باللہ امام حسین تیرے تے میرے ورگے بے نمازی تے نہیں سن نا، وہ تے 5 وقت دے نمازی سن. کتھے رہے، کتھے گئے، کی کردے رہے، ایک بات دی گل ہے، لیکن اگر انہاں 52 سالاں دیاں نمازاں ہی اگر اپاں گنتی کر لئیے تے سانوں پتہ چل جائے گا کہ 52 سالاں دے اندر امام حسین نے کیری نماز کی دے پیچھے ادا کی تھی. چلو وہ نمازاں جڑیاں حضرت امام حسین ادا کیتیاں نے،
رب دی رضا لئی ادا کیتیاں نے۔ دور ابو بکر آیا، دور فاروقی، دور عثمانی، دور حضرت علی المرتضیٰ، کنہ کنہ نال رہے، کنہ دی من دے رہے، کنہ تو نظرانے دے وظیفے لیندے رہے۔ اگر انہاں چیزاں دا تذکرہ اسی ممبراں تے بیٹھ کے نہیں کران گے تو میں باوضو ممبر رسول تے بیٹھا بڑی ذمہ داری نال گل کر لگا کہ کدی بھی دنیا چوں اختلاف ختم نہیں ہو سکتا، فرقہ واریت ختم نہیں ہو سکتی۔ یہ جے چاہتے ہیں آپ کہ ختم ہو جائے تو پھر حسین دی 52 سالہ زندگی نو کھولنا پائے گا، انہوں سنانا پائے گا کہ اسی کی کر رہے ہیں۔ اسی صرف ساڈے دماغ وچ جڑا نقشہ ہے نا، نقشہ امام حسین دا، ساڈے دل و دماغ وچ جڑا اسی آپ عوام دا نقشہ بنا چکے ہیں، 6 سال دا مصطفیٰ دی گود وچ، 58 سال دا کوہرے تے نظر آندا، بس اے نقشہ ہے ساڈے ذہن وچ، اس تو اگے پیچھے اور کچھ نہیں۔ اج بھی 4 یا 5 کلاس دا نصاب پڑھو تے علامہ اقبال تے قائد اعظم دی مکمل سوانح حیات موجود ہے، کس مقام تے پیدا ہوئے، کتھے گئے، کتھے کیرے کالج پڑھے، پھر اعلیٰ تعلیم واسطے کس ملک گئے، یہ سارا کچھ درج ہے، یہ سارا لکھیا ہے نا، نصابہ چ موجود ہے۔ 5ویں دا ہے، 4تھی دا ہے، 3ری دا ہے، علامہ اقبال نو ویکھو، قائد اعظم نو ویکھو، انہاں دا ایک سوانح حیات مقصد کہندا ہے تواڈے تے میرے ورگا ایک عام انسان زندگی گزاردا ہے، لوکاں نو کم از کم محلے والیاں نو تے پتہ ہوندا ہے کدے گھر پیدا ہویا سی، کدا چشم و چراغ سی، کدے گھر والا ہے، کدا والد ہے، کدا نانا ہے، کدا دادا ہے، کدا چاچا ہے، کی کام کرتا رہے، کنہ کنہ شہراں چ تجارت لئی گیا، کتھوں فائدہ ہویا، کتھوں نقصان ہویا، گیا کیوں سی، واپس کیوں آیا، فوت کیوں ہویا، بیماری کی سی، وجہ کی سی، کہڑے ہسپتال فوت ہویا ہے، کتھے دفنایا، ایک ایک چیز سانوں موجود ہے۔ عام بندے دی مکمل سوانح حیات تے اسی کھول کے رکھ دیتی ہے، تے حسین اتنا عظیم انسان انہیں 52 سال کمرے چ بند کر کے گزار دیتے ہیں۔ بولو بھائی، او دے 52 سال کتھے گئے، انہاں دیاں راتاں کتھے گئیاں، کون دسے گا انہاں لوکاں نو، کون دسے گا؟ حسین نانے دی پشت تے بے شک کوئی شک نہیں، ساڈا ایمان ساڈا عقیدہ ہے۔ تے اپنا کی خیال ہے کہ حسین 30 سالہ دا سی جدو نانے دی پشت تے آیا سی، 6 سال دا سی، یہ کم و پیش 6 یا 6 دے درمیان ہی سن نا، کیونکہ جس ویلے حضور دا وصال مبارک ہویا آپ دی مکمل عمر 6 سال سی، جدو پشت مبارک دے بیٹھے نہیں ہیں 6 دے ہونے نہیں ہیں، 5.5 دے ہونے نہیں ہیں، 5 دے ہونے، یہ ساریاں گلاں 6 تو پہلے دیاں نے۔ اج تک تسی اپنی زندگی وچ مینوں دسو کسے نے تانوں دسیا ہوئے 8 سال دا حسین کی کردا سی؟ لاؤ دسو کتھے سی 8 سال دا حسین؟ پتہ ہی نہیں۔ 20 سالہ دا حسین کی کرتا رہا، 30 سال دا حسین کی کرتا رہا، نہیں پتہ۔ ادھر نانے دی گود ہے، ادھر کربلا ہے، وچوں سارا خلا ہے، کوئی پتہ نہیں۔ اور رل کے فرقہ واریت ختم کر دیا۔ میں دعوت دینا ہوں ہر مقام تے جتھے بھی رب مینوں بلائے کہ آؤ خادم دی سنو، رل کے بیٹھو، ٹھنڈے دل نال مینوں سنو، تے انشاءاللہ ٹھنڈے دل نال جدو تسی دل نو صاف کر کے ٹھنڈے دل نال اس خادم دیاں گلاں سنو گے نا، تے پھر تانوں پویں چبن گیاں ضرور، لیکن رات نو سون لگے اے ضرور کہو گے کہ بندہ صحیح کہندا سی۔ سبحان اللہ کہہ دیو۔ لیکن انشاءاللہ ایک ایسا ویلا آئے گا میریاں انہاں گلاں دی وجہ تو فرقہ واریت تواڈے ذہن چوں نکل جائے گی، اور لوگ یہ کہن تے مجبور ہون گے ہاں اصل حسین یہی ہوئی ہے جڑے دیوبندی بیان کرتے۔ حسین نانے دی پشت اسی مندے ہیں، اسی سلام پیش کرتے ہیں۔ اللہ اللہ، حضور قافلے تو واپس آ رہے سن سفر تو،
سیدہ دے دروازے تے رکن حسین دے رون دا آواز آ رہا سی. بٹن دی وجہ تو حضرت امام حسین کھچ پہ رہی سی, تکلیف ہو رہی سی. حضور آئے, بٹن کھولیا, جتھے بٹن دا نشان پہ گیا سی اوتھے بوسا دتا. ساڈا ایمان کوئی شک نہیں, اے حسین دی شان ہے. قافلے تو واپس آ رہے سن, پانی مک گیا, پورے قافلے چ پانی مک گیا. سیدہ فاطمہ بھی قافلے چ موجود, حسن و حسین بچپن ہے قافلے چ موجود, دونوں ہی روندے جا رہے ہیں. بلند آواز ہوندی جا رہی ہے, پیاس تنگ کرتی جا رہی ہے. حضور نے اپنی اونٹنی جس ویلے جناب سیدہ دے کول کیتی, پوچھیا فاطمہ کیوں روندے پے نے؟ پوچھیا فاطمہ کیوں روندے نے؟ ابا حضور پانی ختم ہو گیا, قافلے وچ بھی پانی کوئی نہیں. فرمایا واری واری مینوں پکراندی جا. پہلے امام حسن نو پکڑیا, زبان نبوت حسین حسن دے منہ وچ پائیے, پیاس ختم. تسی تھوڑی اچھی سبحان اللہ کہہ دیو. حسین نو پکڑیا, زبان نبوت منہ وچ پائیے, پیاس ختم. حسین دا رونا بھی ختم, تسلی ہو گئی, پیاس ختم ہو گئی. اے عمر ہے 6 سال دی. سارے واقعات 6 سال تو پہلے پہلے دے. ہن رہ گئے پیچھے حضرت امام حپا نو 6 سال دے واقعات بھی یاد نے, ازبر نے, کربلا دے واقعات بھی یاد نے, اچھی طرح ذہن نشین نے. ہن رہ گئے نے وچلے 52 سال. حضور دا انتقال پر ملال ہویا تے آپ دی عمر 6 سال سی. کتنی؟ 6 سال. جناب ابو بکر صدیق دا دور خلافت آ گیا. توجہ طالب علم ور رہے, میں ایک ایک جھلک وکھانی ہے, انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا انشاءاللہ. کر حضرت ابو بکر دا دور خلافت آیا, پہلا خطبہ ہے, پہلا ابتدائی خطبہ. سارے صحابہ نال مسجد کھچا کھچ بھری پئی ہے. جان سارے مصطفیٰ, تابعدار مصطفیٰ, حبدار مصطفیٰ, پیردار مصطفیٰ, فرما بردار مصطفیٰ, سارے ہی موجود نے. مسجد بھری پئی ہے. ابو بکر نو خلیفہ من لیا ہے. سبحان اللہ دے کہہ دیو. حضرت ابو بکر صدیق نو خلیفہ من کے سارے صحابہ مسجد وچ موجود سن. سارے صحابہ دا ایو عقیدہ سی کہ مصطفیٰ تو بعد خلیفہ بلا فصل ابو بکر. سارے مسجد وچ موجود سن. حضرت ابو بکر خطبہ دین واسطے جس ویلے ممبر رسول تے آگے بیٹھے نے تے خطبہ شروع کرن لگے تے نگاہ ماری تے علی المرتضیٰ بیٹھے نظر آئے تے پوچھیا علی شہزادے کتھے؟ سبحان اللہ کہہ دیو. اے ہن حضور دے وصال تو بعد والیاں گلاں نے. شہزادے کتھے؟ امیر المومنین گھر نے, بلاؤ نا, لے کے آؤ. حضرت حسن تے حسین نو حضرت علی المرتضیٰ بلوایا, لے کے آئے نے. تے جناب تساں میرے وال تکنا ہے, جناب ابو بکر صدیق نے اپنے ایک پاسے حسن بٹھایا ہے, ایک پاسے حسین نو بٹھایا ہے. ایک پاسے حسن نو بٹھایا ہے, ایک پاسے حسین نو بٹھایا ہے. میں تصورات کیا ابو بکر خطبہ دے رہے ہو, ممبر رسول ہے, تے ایک پاسے حسن ہے, ایک پاسے حسین ہے. وجہ کی یہ مینوں میں انج لگتا ہے حضرت ابو بکر کیا ہوئے گا, مدینے والیاں دے محبوب دنیا تو رخصت ہو گئے نے. حسن تے حسین شبیہ مصطفیٰ ہے. زلفاں تو لے کے پیٹ تک حسن مصطفیٰ دی طرح ہیں, پیٹ تو لے کے قدمہ تک حسین میرے مصطفیٰ دی طرح ہیں. تے نشانی ہے تے تصویر ہے. تے جناب ابو بکر اعلان کر دیں, او سجنوں خطبہ ابو بکر پڑھے گا, تے جے دیدار مصطفیٰ کرنا ہے نا تے حسن تے حسین نو ویکھ دے. اے حضور تو بعد دیاں, اے تسی ذہن چ رکھنے ہن جتنے بھی واقعات میں تساں ذرا دے سامنے رکھنے نے نا, اے حضور صلی اللہ علیہ وسلم دے بعد دے نے. خطبہ ابو بکر دا, تصویر حسن تے حسین مصطفیٰ. چلو ایک جھلک میں اور دکھا دیتا. حضور دے وصال تو بعد حضور علیہ السلام نے سیدہ فاطمہ نو 2 گلاں کہیاں سن, ایک تے ہس پئیاں سن, ایک تے رو پئیاں سن. روئیاں اس گل تو سی کہ حضرت فاطمہ نو حضور فرمایا سی, فاطمہ میرا وقت آ گیا تیرے تو جدا ہون دا. سیدہ رو پئیاں. پھر حضور نے فرمایا فاطمہ ساری دنیا چوں سب تو پہلے تو مینوں آ کے ملے گی.
تے مسکرا پئیاں۔ انتہائی مختصر عرصہ جناب سیدہ فاطمہ نے محبوب تو بعد گزارے ہے۔ اسی مختصر وقت دے اندر مدینۃ الرسول وچ بارش ہو گئی۔ بارش ہوئی ہے مدینۃ الرسول وچ، ابو بکر صدیق دا زمانہ ہے رضی اللہ تعالیٰ عنہ، مدینے چ بارش بھی ہو رہی ہے۔ تے سیدہ فاطمہ نے اپنی کنیز نو حکم دیتا، جا کنیز حسن تے حسین اج گھر موجود نہیں، ویکھ کیا کسے مدینے دیاں گلیاں چ یا پھر رہے نے یا نہا رہے نے تے ذرا لے کے تے آنا، جاؤ لب کے لے کے آؤ سید حسن تے حسین۔ علماء نے لکھے کتاباں دے اندر جناب حسن تے حسین دی تلاش واسطے جس ویلے کنیز گئی ہے، کافی وقت دی تلاش تو بعد کنیز خالی ہاتھ واپس آئی ہے تے آ کے کہندی ہے سیدہ نو کہ سیدہ حسن تے حسین مدینے دیاں گلیاں تے بازاراں وچ نہیں نے۔ میرا تصور مدینے دیاں گلیاں تے بازاراں وچ موجود نہیں۔ تے حضرت فاطمہ نے ایک بڑا پیارا جملہ کیا، حضرت فاطمہ نے کیا تو کیڑے گلیاں بازاراں وچ پھر کے آئی؟ سیدہ میں مدینے دیاں گلیاں دے بازاراں وچ پھر کے آئی۔ سیدہ ایک بڑا قیمتی جملہ کیا، اگر سبحان اللہ پوری کرو تو میں دے جانا، ورنہ زندگی رہی تے اگلے جمعے تے انشاءاللہ کر لیں گے۔ سیدہ نے کیا تو حسن تے حسین نو بازاراں چ لبدی پئی ہیں، نہ بازار چ لبن گے نہ گلیاں چ لبن گے، کیونکہ حسن تے حسین دا بازاراں چ کم ہی کوئی نہیں۔ وہ بولتے تھے وہ یار بلا تو اللہ تعالیٰ ایمان سلامت رکھے، حسن تے حسین دا بازاراں چ کی کام؟ جدو حسن تے حسین دی والدہ بازاراں چ نہیں نکل دی، اللہ تعالیٰ ایمان سلامت رکھے، انشاءاللہ تسی چلو گے میرے نال انشاءاللہ۔ کہہ لگی بازاراں چ انہاں دا کی کام ہے، پھر کتے لبن گے؟ سیدہ نے بڑا پیارا جملہ کیا، سیدہ کہندیاں جس ویلے حسن تے حسین انہاں دا ٹھکانہ دو ہی نے، یا تے حسن تے حسین فاطمہ دے گھر نظر آن گے یا ابو بکر صدیق دے گھر نظر آن گے، تے جا ابو بکر صدیق دے گھروں حسن تے حسین نو لے کے آ۔ معلوم ہویا اسی لوکاں نو دسے بڑیاں لڑائیاں سن، اہل بیت دیا صحابہ نال بڑے معاذ اللہ فساد سن، پر ادھر حسن حسین بچپن تے صدیق دے سینچ، لڑکپن تے صدیق دے سینچ، کدی صدیق نال مسلے تے، کدی صدیق نال ممبر تے، کدی صدیق دے کندھیاں تے۔ اللہ اللہ یا حی یا قیوم برحمتک استغیث۔ 2 سال چند ماہ حضرت ابو بکر دا زمانہ رہا۔ اس وقت حسین ابن علی دی عمر 8 سال تے چند ماہ سی، صحیح کہہ رہے ہیں؟ دور فاروقی آ گیا، آپ دا دور حکومت دور خلافت 10 سال رہا۔ 10 تے 8 نو جمع کرو کتنے ہو گئے؟ بول دے بھائی، بولو گیا تاڑی میتھ میرے وانگوں کمزور ہے۔ 18 10 سال عمر دا زمانہ تے 8 سال حضرت حسین بن علی دی عمر، ٹوٹل کنے سال؟ 18 سال دا حسین۔ بس ایک چونکہ جھلک دینی ہے اس واسطے میں تھوڑا جلدی تانوں لے کے جا رہے ہوں۔ 18 سال دا نوجوان اگر تواڈے محلے دے اندر کوئی تواڈی نظر وچ ہے تے انہوں تسی ذہن وچ رکھنا ہے۔ تے آؤ پا گفتگو شروع کرتے ہیں، سبحان اللہ کہہ دیں۔ روایات اندر آندہ ہے جناب عمر بن خطاب دا ویلا ہے، جناب عمر امیر المومنین بن کے قصر خلافت مسند خلافت موجود نے، وفد آ رہے نے جناب امیر المومنین نال ملاقات واسطے، باہرلے ملکوں بھی وفد آ رہے نے، سفیر ملاقات لے آ رہے نے، صحابہ موجود نے۔ حضرت عبداللہ ابن عمر اپنے والد دی ملاقات واسطے جاندے نے، پتہ لگیا اندر میٹنگ چل دی پئی ہے، جان دی اجازت نہیں۔
علماء نے لکھے ہیں جناب عبداللہ ابن عمر اسی دروازے تے بیٹھ گئے، میٹنگ ختم ہوئے گی، ابا حضور فری ہوندے نے تے میں جا کے ملاقات کردا۔ جناب عبداللہ ابن عمر فرماندے نے کہ میں دروازے تے موجود سا کہ حضرت حسین ابن علی آندے نظر آندے نے تے میرے کول آندے نے تے کہندے نے باہر کیوں بیٹھے ہو، اندر کیوں نہیں جاندے؟ باہر دروازے تے کیوں بیٹھے ہو، اندر کیوں نہیں جا رہے؟ جناب عبداللہ ابن عمر کہندے نے حسین اندر والد دی میٹنگ چلتی پئی ہے، امیر المومنین میٹنگ کر رہے نے، وفد موجود، صحابہ موجود، مینوں اندر جان دی اجازت نہیں۔ جناب امام حسین عبداللہ ابن عمر دے نال بیٹھ جاندے، وقت گزریا، چند وقت میں چند منٹ گزرے، جناب عبداللہ ابن عمر اندر جاندے نے، میٹنگ ختم ہوئی نا، صحابہ باہر آئے، حضرت عبداللہ ابن عمر بھی اندر، حسین بھی، بولو بولو حسین بھی اندر جاندے نے تے عمر فاروق دی نگاہ پہ گئی، پتر بھی آ رہا ہے تے علی دا پتر بھی آ رہا ہے، میرا بیٹا بھی آ رہا ہے تے علی دا بیٹا بھی آ رہا ہے۔ نظر امام حسین تے پئیے تے عمر اٹھ کے کھڑے ہو گئے، پوچھیا حسین کدوں آئے؟ جی امیر المومنین کچھ دیر پہلے میں باہر آ کے بیٹھ گیا سی۔ کیوں باہر کیوں بہ گئے حسین؟ سیدہ دا باہر کم کوئی نہیں، تسی تو وہ سبحان اللہ کہہ دے، حسین تو باہر کیوں بیٹھے؟ سیدہ دا باہر کی کام ہے؟ امیر المومنین اندر میٹنگ چل رہی سی تے حضرت عبداللہ ابن عمر باہر بیٹھے سن تے انہاں کیا اجازت نہیں، تے میں سوچے عمر دا پتر ہے تے جدو عمر دے پتر نو اجازت نہیں، میں تے علی دا بیٹا، تے حضرت عمر نے ایک جملہ کیا، یا حیو یا قیوم برحمتک استغیث، کہنے لگے حسین، کہہ دے واہ حسین، کہہ دینا واہ حسین، اچھی کہہ دے واہ حسین، پھر کہہ دے واہ حسین، حسین اے عبداللہ ابن عمر ہے، تو حسین ابن علی ہے، اے میرا پتر ہے، تو علی دا پتر ہے، اے میرا لال ہے، تو فاطمہ دا لال ہے، اے عبداللہ ابن عمر پر میں سلام کرا حسین تیریاں جتیاں نو، تو جس شخصیت دا نواسا ہے انہوں دو جہانہ دا سردار کہندن، آئین شریعت کا شناسا ایسا جس کے قدموں میں ہے کوثر وہ پیاسا ایسا، ناز کیوں نہ کرے خود پہ رسول عربی، ملتا ہے مقدر سے نواسا ایسا۔ اے حسین ابن علی عبداللہ ابن عمر لیتے قانون موجود ہے، اے باہر آئے گا تے کھڑا ہو کے اجازت منگ کے اندر آئے گا، حسین تیرے لئی قانون کوئی نہیں، تو جدوں آویں صبح آویں تے عمر دا دروازہ کھلا نظر آئے گا، شامی آویں تے تیرے لئی عمر دا دروازہ کھلا رہے گا، دوپہر آویں گا تے تیرے لئی عمر دا دروازہ کھلا نظر آئے گا۔ میں کہ امیر المومنین اتنیاں محبتاں تے شفقتاں کیوں؟ میرا تصور جناب عمر کہندے نے چشتیہ کی دساں، جدوں میں دین اسلام وچ داخل نہیں سی ہویا، بکریاں چران جاندا سی، جدوں بکریاں گم ہو جاندیاں سن تے میری والدہ میرے چہرے تے تھپڑ مار دی سی، میری والدہ میرے چہرے تے تماچے مار کے مینوں کھانا بھی نہیں سی دیندی کہ بکری گم کر آیا ہے۔ اج جو برکتاں تے عزتاں تے عظمتاں تے رفعتاں تے شاناں ملیاں نے، اے عمر دیاں اپنیاں نہیں، حسین دے نانے دا صدقہ ملیاں۔ عمر دا اپنا کی ہے، یہ جو کچھ ملے حسین تیرے نانے دے صدقے ملے، تے تینوں اجازت لین دی ضرورت نہیں، تو بغیر اجازت تو سبحان اللہ 18 سال دا حسین ہے، کنے سال دا؟ 18 سال دا۔ میں آج انشاءاللہ کوشش کروں گا کہ 52 سال دیاں چند چلکیاں تساں حضرات سامنے رکھاں، زندگی نے وفا کیتی رہ گئے تو پھر انشاءاللہ آنے والے جمعے مزید چھلکیاں رکھاں گے انشاءاللہ کہہ لو۔
حضرت ابو بکر دا دور خلافت گزریا، محبت ویکھی، سبحان اللہ کہہ دیو۔ میں دو جھلکیاں تساں ذرا دے سامنے میں رکھ چھڈیاں نے۔ پہلی جھلکی حضرت عمر دی، حسین اجازت دی ضرورت نہیں، آ جاؤ۔ علماء نے لکھا ہے کہ حضرت عمر ہمیشہ سلام وچ پہل کرتے سن، ہمیشہ سلام وچ پہل کرتے سن، تے انہاں دی کوشش یہ ہوندی سی کہ جدوں بھی حسین ملے سب تو پہلے سلام میں کراں۔ تے اج اپاں کہندے ہیں کہ جدوں انہیں سلام نہیں کیتا تے ساڈے بازو آکرے نے، ایمان دا انہیں دسنا ہے جو ہے یا نہیں ہے، بولو بھائی کتھے عمر امیر المؤمنین خلیفۃ المسلمین سسر مصطفیٰ تے سلام وچ پہل کرتا ہے، تے ساڈے پلے بھی کچھ نہیں تے اسی انتظار کرتے ہیں کہ اگلا سلام کرے، سلام وچ پہل کرتے سن۔ تے ایک دن حضرت حسین نے پروگرام بنایا کہ اج جو مرضی ہو جائے حضرت عمر نو پہلے سلام میں کراں گا۔ حضرت حسین دی عمر کتنی ہے؟ بولو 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 بولو، 18 سال۔ تے مسجد دے ستون دے پیچھے چھپ گئے، دور نگاہ پہ گئی عمر بن خطاب آ رہے ہیں، تے ستون پیچھے چھپ گئے کہ جتنے امام حضرت عمر اگے آن گے نا تو میں فٹافٹ نکل کے تے سلام کر دیاں گا۔ روایات اندر آندے حضرت حسین چھپ گئے تے جناب عمر مسجد دروازے تے آ گئے۔ جس طرح ہی جناب عمر نے مسجد دے اندر قدم رکھیا، آواز دے کے کیا، حسین السلام علیکم، سبحان اللہ کہہ دیو، حسین السلام علیکم، حسین السلام علیکم۔ جناب حسین مسکراندے ہوئے ستون دے پچھوں باہر آئے نا تے مسکرا کے کہن لگے، امیر المومنین تانوں کدا پتہ لگ گئے میں اتھے لکیا ہویا؟ تانوں کداں پتہ لگ گئے میں مسجد وچ موجود ہاں؟ تانوں کس طرح پتہ لگ گئے میں ستون دے پیچھے کھڑا؟ تانوں کس طرح پتہ لگ گئے حسین مسجد وچ موجود ہے؟ حضرت عمر نے جڑا جملہ کیا ہے نا سجنا، کاش میرے کول سونے دا پانی ہوندا میں او دے نال جملہ لکھ دیندا۔ جناب عمر نے حسین نو سینے نال لا کے کیا، حسین تیری صورت مصطفیٰ ورگی نہیں، تیری خوشبو مصطفیٰ ورگی، تیری صرف چہرہ ہی مصطفیٰ ورگا نہیں، تیری خوشبو بھی مصطفیٰ ورگی ہے۔ میں مصطفیٰ دی اس خوشبو نو سلام کیوں نہ کراں؟ مکہ تے مدینے دیاں گلیاں جو گزرن تے صحابہ پہچان جان، سبحان اللہ کہہ دے بلند آواز نال، جے صحابی مصطفیٰ دا پسینہ ڈبے چ بند کر کے رکھ لے، ہزاراں سال گزر جان پسینے دیاں خوشبوواں نہیں جے جاندیاں۔ آ میں تیرا ایمان تازہ کردہ جاواں، ہے نظر میں جمال حبیب خدا، ان کی تصویر سینے میں موجود ہے، جس نے آ کر کلام الہی دیا، وہ محمد مدینے میں موجود ہے۔ پھول کھلتے ہیں پر کے صلی علی، جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جو نبی کے پسینے میں موجود ہے۔ تے آ پھر تیرا ایمان تازہ کردہ جاواں، ہم نے مانا کہ جنت بہت ہے حسین، چھوڑ کر میں مدینہ نہ جاؤں کہیں، یوں تو جنت میں سب ہے مدینہ نہیں،
जे मौलवियां दी जन्नत वाल आएगा शहद दियां नहरां नज़र आनगियां, जे जन्नत वाल आएगा दुध दियां नहरां ते नज़र आनगियां, जे जन्नत वाल वेखेगा ते फिर होरां चमकदियां नज़र आनगियां, जे जन्नत वाल वेखेगा मलाइका नज़र आनगे, जे जन्नत वाल वेखेगा जैतून नज़र आएगा, जे जन्नत वाल वेखेगा शराबन तहूरा नज़र आएगा, जे जन्नत वाल वेखेगा तवज्जो तालिब इल्म, जे जन्नत वाल वेखेगा तेनू अंबिया नजर आएंगे, जे जन्नत वाल वेखेगा सिद्दीक दा महल नजर आएगा, जे जन्नत वाल वेखेगा उमर दा महल नजर आएगा, जे जन्नत च वेखेगा उस्मान दा महल नजर आएगा, जे जन्नत च वेखेगा अली दा महल नजर आएगा, जे जन्नत च वेखेगा सैयदा दा महल नजर आएगा, जे जन्नत च वेखेगा ऐशा दा महल नजर आएगा, जे जन्नत च वेखेगा सहाबा दे मकान नजर आएंगे, जे जन्नत च वेखेगा शुहदाए बदर नजर आएंगे, जे जन्नत च वेखेगा शुहदाए उहद नजर आएंगे, जे जन्नत च वेखेगा शुहदाए हुनैन नजर आएंगे, जे जन्नत च वेखेगा शुहदाए तबूक नजर आएंगे, जे जन्नत च वेखेगा शुहदाए खंदक नजर आएंगे, जे जन्नत च वेखेगा शुहदाए करबला नजर आएंगे, जे जन्नत च वेखेगा हसन ते हुसैन जन्नत दे सरदार नजर आएंगे। सब कुछ नजर आएगा जन्नत च पर मदीना नहीं, सब कुछ नजर आएगा पर मदीना हमने माना कि जन्नत सुभान अल्लाह कह दो बहुत है हंसी छोड़ कर मैं मदीना न जाऊं कहीं, यूं तो जन्नत में सब है मदीना नहीं, और जन्नत मदीने में मौजूद है। गुफ्तगू दे अंदर शराबन तहूरा दा जिक्र आया, अगर इजाजत हो तो एक जुमला शराब ते दे के जाना चाह रहे सारे बोलो सारे यार बुलंद आवाज नाल। हुण मैं ये भी नहीं कह सकता जेड़े पींदे हो बोलो सुभान अल्लाह कह दो, अल्लाह ईमान सलामत रखे। अल्लाह ने कहा बंदियां नूं शराब नहीं बनाने, जुमले ते गौर करना इंशाअल्लाह काम आएगा। अल्लाह की क्या शराब छड्ड दिओ, आप ही बनाते हो आप ही पींदे हो, फिर तुहानूं चढ़ जाती है, फिर तुसी गलियां च निकल के गालां पे कढ़दे हो, अपे ही बनाते हो अपे ही पींदे हो, अपे ही बुरा भला कहते हो तो अपे ही मार भी खा लेंदे हो। इन्ने रोले च पेंदे हो तो बेहतर नहीं बना ही ना। मैं जो अपने उस्ताद नूं चाह बना के देवां तो जे उन्हें चाह पसंद ना आए तो जे मैं दूजी दफ़ा कहां ना मैं बनावां तो उस्ताद ने कहना पुत्रा तेरे को सही नहीं बनती तू ना बना, तेरे को जे नहीं ना बनती तू ना बना। मालूम होया मेरे उस्ताद नूं मेरी बनाई चाह पसंद नहीं, रब नूं तेरी बनाई शराब पसंद नहीं। हाज़र हो जाओ मैं अकीदे की गल करके जान लगा। जिस रब नूं तेरी ते मेरी बनाई शराब पसंद नहीं, तेरा बनाया इमाम कितों पसंद है? बोला यार बुलंद अकीदे की गल करके गया, जेरे पहुंचे हो सुभान अल्लाह कह दो। जिस रब नूं तेरी बनाई शराब पसंद नहीं, तेरा बनाया रोज़ा रसूल कितों पसंद आएगा? भावें तू शीटां दा बना दे, भावें तू फोम दा बना, अल्लाह फरमांदा मैनूं पसंद नहीं। भावें एक लाइट ला, भावें रंगीन बना दे, अल्लाह फरमांदा मैनूं पसंद नहीं, मैनूं वो पसंद है जेड़ा मैं बना छड़े ते ओदे ते रह। तेरे कोल सही नहीं बनता तू ना बना। ते रही गल शराब दी, आप ना बना, शराब तो बगैर जिंदगी गुजार, मैं तेनों शराबन तहूरा पिलावां। ऐसी शराबन तहूरा बाहरों भी पाक कर देगी ते अंदरों भी पाक कर देगी। सुभान अल्लाह कह दो। ते हज़रत उमर ने सलाम किया, फरमाया हुसैन तेरी सूरत भी मुस्तफ़ा वर्गी ते तेरी खुशबू भी मुस्तफ़ा वर्गी। ऐ ओ हुसैन दे 52 साल हुसैन ने मदीने दियां गलियां च गुजारे। सीरत निगारां नूं पुछो, मौलवियां ते कारियां नूं पुछो कि हुसैन दे 52 साल कौन सुनाएगा। इधर 6 साल दा हुसैन नाने दी गोद च, उधर 58 साल दा हुसैन करबला दे अंदर।
درمیان والے 52 سال کون بیان کرے گا حسین نے کتھے گزارے نے دسو؟ تسی آرام نال نہیں بیندے، میں آرام نال نہیں بیندا، کدی کسی شہر وچ، کدی کسی مقام تے، کدی کسی مقام تے۔ تہاڈا کی خیال ہے حسین 52 سال بند کر کے کمرے 'چ بیٹھا رہا؟ کوئی سرگرمیاں نہیں سن حسین دیاں۔ 6 سال تو بعد حسین مدینے دیاں گلیاں 'چ نظر نہیں آیا۔ کون دسے گا کس طرح ختم ہوئے گی فرقہ واریت؟ صرف تسبیحاں کرن نال فرقہ واریت ختم نہیں ہوئے گی، حسین دے 52 سال عوام دے سامنے رکھنے پین گے، فرقہ واریت ختم ہو جائے۔ جتنا تسی بجٹ فرقہ واریت ختم کرن تے لاندے ہو، جنہاں نے تسی 25 دیتا ہے کہ ساڈا تسی دسیا بیان کرنا ہے، انہوں کہو نا حسین دے 52 سال بیان کرن۔ 8 سال دا حسین، ابو بکر دے ارد گرد حسن تے حسین بیٹھے نظر آتے۔ سبحان اللہ کو دے اگلا جملہ دے کے جاؤ۔ 8 سال دا حسین یا فاطمہ دے گھر چمکدا نظر آندے یا صدیق دے گھر چمکدا نظر آندے۔ یہ میرا جملہ نہیں، سیدہ فاطمہ دا جملہ ہے کہ حسین نو لبنا ہوئے یا میرے گھر نظر آئے گا یا ابو بکر دے گھر نظر آئے گا۔ یہ ابو بکر اتنی عظیم تے عظمتاں والا نام ہے، اگر اجازت ہوئے تو جملہ دے جاواں۔ ابو بکر نو باہر کٹ کے کربلا دے 72 مکمل نہیں ہوندے، ابو بکر نو کٹ کے ایمان کس طرح مکمل ہو سکتا ہے؟ کٹو نا کربلا دے شہیداں جو ابو بکر دا نام باہر تے مینوں 72 پورے کر کے دکھاؤ۔ عمر دا نام کٹو تے 72 پورے کر کے دکھاؤ۔ عثمان دا نام کٹو 72 پورے کر کے دکھاؤ۔ انہاں تیناں ناماں تو بعد بغیر کربلا دے شہداء پورے نہیں، مکمل نہیں۔ تے جے میں بدلا جملہ تے سبحان اللہ کہہ دے ہو، جے ابو بکر عمر عثمان نو قدریے تے شہداء کربلا نامکمل تے تیرا میرا ایمان کس طرح مکمل ہو سکتا؟ دور فاروقی آیا، پہل سلام کر دین ابو بکر جناب عمر فاروق۔ حسین نو کہ حسین تینوں اجازت دی ضرورت رہی، سبحان اللہ کو دے کے چلیے۔ حضرت عثمان دا دور خلافت آ گیا، میں بڑے شارٹ کٹ انداز لے کے جا رہے ہیں، لیکن ایک جھلک میں پہلے دکھا کے جانا چاہ رہا ہوں۔ حضرت عمر دا دور سی، حضرت ابو ہریرہ اور حضرت امام حسین 18 سال دی عمر ہے۔ حضرت ابو ہریرہ ایک جنازے تو واپس آ رہے سن، قریب دی بستی چوں واپس آ رہے سن، رستے تھکاوٹ ہو گئی، بیٹھ گئے۔ حضرت ابو ہریرہ اٹھے، سر تو چادر اتاری تے حسین دیاں جتیاں صاف کرنی شروع کر دیتی۔ ہن ابو ہریرہ کون ہے؟ 5000 حدیثاں دے حافظ تے راوی، 5000 احادیث دے راوی حضرت ابو ہریرہ۔ یہ وہی ابو ہریرہ ہے جنہوں ایک دن بھوک تے پیاس نے ترفایا نا تے آ کے میرے محبوب دے رستے وچ بیٹھ گئے۔ حضرت ابو بکر آئے مسئلہ دسیا چلے گئے، عمر آئے مسئلہ دسیا چلے گئے، عثمان آئے مسئلہ دسیا چلے گئے، حضور آ گئے۔ مسئلہ پوچھے، حضور نے فرمایا مسئلہ چھڑ میرے نال آ۔ دودھ دا پیالہ پیش کیتا گیا، لمبا واقعہ علماء تو تسی سندے رہندے ہو۔ یہ وہی ابو ہریرہ سی جہاں تقسیم کر رہا سی۔ حضرت ابو ہریرہ کہندے جس ویلے میں اصحاب صفا نو دودھ دا پیالہ پیش کیتا نا اکھیاں بند کر کے، تے جس ویلے چوتھے بندے تو بعد میں اکھ کھولی نا تے پیالے چ دودھ وددا پیا سی۔ ادھر دودھ ودنا شروع ہویا، ادھر صحابہ دا ایمان ودنا شروع ہوا۔ حضرت ابو ہریرہ نے جس ویلے حسین دیاں جتیاں صاف کرنے شروع کیتیاں نا تے حضرت حسین تڑپ کے اٹھ کے کھڑے ہو گئے، کہنے لگے چاچا جی کتھے حسین تے کتھے ابو ہریرہ؟ تے نانے دیاں 5000 حدیثاں یاد رکھن والا تے کی کرتے ہو پے؟ جتیاں صاف کر رہے ہیں حسین دیاں۔ تے حضرت ابو ہریرہ ایک جملہ کیا، احب اللہ من احب حسین، حسین میں تیریاں جتیاں اس لیے صاف کر رہا، میں مصطفیٰ تو سنیا سی کہ جیڑا حسین نال محبت کرتا ہے نا رب دے نال محبت کرتا۔ اور رل کے رولا مکانے ہیں، آؤ رل کے بحث ختم کرتے ہیں، شیعہ سنی بحث، آؤ بریلوی دیوبندی بحث ختم کرتے ہیں، آؤ فرقہ واریت ختم کرتے ہیں، آؤ بیٹھو تو صحیح، طالب علموں کو لا کے سنو، اسی ختم کرتے ہیں فرقہ واریت۔
بجٹ دین دے نال، فنڈ دین دے نال، ڈیوٹیاں لگان دے نال ایدہ فرقہ واریت ختم نہیں ہونی. حسین دی 52 سالہ زندگی بیان کرنی پہ گی. حضرت عثمان دا دور خلافت آیا، 18 سال دے سن. حضرت عمر دا دور خلافت گیا تو حضرت حسین 18 سال دے سن. حضرت عثمان دا دور خلافت 12 سال رہا. 12 تے 18 جمع کر دیو تسی کرنے نے، میری میتھ بڑی کمزور ہے. 12 تے 18 کنے ہو گئے؟ بولو 12 تے 18 کنے ہو گئے؟ 30 سال دا حسین ابن علی، 30 سال دے امام حسین ابن علی. میں چیلنج کر رہا، اج تک کسی خطیب، ادیب، مولوی، قاری، غیر مولوی، ذاکر قاری مولوی کسی ایک نے تانوں 30 سال دے حسین دا ذکر کیتا ہوئے دسو؟ یا 6 سال دے حسین دا ذکر ہے یا 58 سال دے حسین دا ذکر ہے. نہ 8 سال دا حسین نظر آیا ہے، نہ 10 سال دا نظر آیا ہے، نہ 18 سال دا نظر آیا ہے، نہ 30 سال دا نظر آیا ہے. اج میں تانوں دسنا 30 سال دا حسین کتھے؟ تسی سبحان اللہ تے کہہ دیو، اچھی کہہ دیو. تانوں پتہ ہے اپا نوٹاں والے خطیب نہیں ہیں، اسی سبحان اللہ والے مولوی ہیں. میں انہاں لوکاں چوں نہیں ہاں جدوں نوٹ آنے شروع ہو جانا تو ایک ہی شعر لمحہ ہو جاتا ہے. اسی تے رب دی رضا لئی بیٹھی تے سبحان اللہ کہہ دیو. 30 سال دا حسین ابن علی رضی اللہ تعالیٰ، دور حضرت عثمان. حضرت عثمان سارے صحابہ نو بیت المال چو وظیفہ دندے سن برابر، تے حضرت حسین نو زیادہ. سبحان اللہ بنا دی سی. سارے نو برابر تے حضرت امام حسین نو بولو زیادہ. صحابی نے سوال کر دیتا، عثمان بیت المال چو سارے نو وظیفہ ملتا ہے، برابر ملتا ہے، حسین نو زیادہ کیوں ملتا ہے؟ بیت المال چو حسین نو وظیفہ زیادہ کیوں ملتا ہے؟ گل صحابی دی بھی ٹھیک سی. بیت المال ہے، عوام دا مال ہے. پتہ عثمان نو میں سی مال عوام دا ہوئے ایویں نہیں ہو رہی دا. بول دیو یار سبحان اللہ تے کہہ دیو. میں اج دے حکمراناں نو سامنے رکھ کے اشارہ دیتا ہے تا اینج نہیں ہو رہی دا، ضائع نہیں کری دا. تو جس ویلے صحابی سوال کیتا عثمان سارے نو برابر ملتا ہے بیت المال چو، حسین نو زیادہ کیوں دندے؟ حضرت عثمان نے بڑا پیارا جملہ کیا، کہنے لگے سجنا جتنا بیت المال چوں وظیفہ تانوں ملتا ہے اتنا ہی بیت المال چوں وظیفہ حسین نو ملتا ہے، تے جیڑا زیادہ ملتا ہے عثمان دی جیب چوں ملتا ہے. جاؤ اٹھاؤ تاریخ دیاں کتاباں، اٹھاؤ سیرت دیاں کتاباں. لوگ کی کہندے ساڈے کول روایات نے، میں کہندا میرے کول قرآن دی آیات نے. بحث کا دی جوڑ ہے روایات دا تے آیات دا. اسی روایات والے کیوں جائیے بھائی؟ فلاں راوی یہ کہتا ہے، فلاں روایات میں یہ ہے، فلاں کتاب میں یہ. ساری کتاباں چھٹ، مسلم بھی نیچے، بخاری بھی نیچے، صحیح بھی نیچے، غلط بھی نیچے، قرآن سارے نال ہوتے ہوئے. قرآن کہندا رحماء بینہم، سارے آپس وچ کٹھے نے. تو نامن منمانا تے نبی دا بھی کم نہیں سی. اج تک تسی کوئی مؤذن ویکھیا ہوے جڑا اذان دے کے دکاناں 'چ جا کے بندیاں نو کنوں پھڑ کے لے کے آندا واؤ نا نماز وچ؟ مؤذن دی ڈیوٹی ہے اذان دینا، کوئی آئے یا نہ آئے وہ دی مرضی. حضور دا پیغام سی، کم سی پیغام پہنچانا، حضور نے پہنچایا، کوئی مننے دا نہ مننے وہ دی مرضی. یہی وجہ سی امام میرے محبوب نے ساری زندگی نماز لئی اذان نہیں دیتی. اگر حضور فرماندے حیا علی الصلاح حیا علی الفلاح آؤ نماز ول، اگر کوئی امر مجبوری مسجد وچ مصطفیٰ دا پیغام سن کے نہ آندا اسی جگہ تے کافر ہو جاندا. اسی جگہ تے میرے محبوب نے ساری زندگی نماز نہیں دیتی، اذان نہیں دیتی. ایک کوئی اذان دیتی ہے میرے مصطفیٰ نے حسین دے کان وچ، پھر حسین نے کربلا وچ نماز ادا کر کے بھی دکھائی ہے. سیاؤ تے صحیح پتہ تے لگے حسین کنوں نے. 30 سال دا حسین سبحان اللہ کہہ دیو. حضرت حسین حضرت عثمان دا بڑا پیارا جملہ ہے کہ سارا وظیفہ برابر بیت المال چوں جا رہے ہیں، اضافی میں عثمان دے رہے ہیں. یہ ہوئی عثمان ہے نا، حضرت علی زرہ چکی ہوئی ہے، کندھیاں تے رکھی ہوئی ہے، بازار وچ آئے نے.
اگر اجازت ہوے تو میں جملہ دیاں. حضرت علی ہمیشہ ادو ہی بازار وچ آندے سن جدوں کوئی کام ہوندا سی. بس جڑے پہنچے ہو سبحان اللہ کہہ دیو. زیرہ اٹھائیے تے خرید ویچن واسطے جا رہے. عثمان دی نگاہ پہ علی کدھر ویچنا چاہ رہے. وجہ نکاح ہے. اچھا رکھ دیو. کتنے دی؟ اتنے دی. رکھ دیتے ہو. چلے گئے. علی گل سن. عامر دیکھ کے ماشاء اللہ ساڈے تے سانو نمازیاں نوں پہلے بھی کھانا پیندا ہے. سبحان اللہ کہہ دیو. کیا لائن توڑ گیا یار تو. اللہ تینوں سلامت رکھے. کتنے دی؟ اتنے دی. فرمایا اتنے رکھ دے. پیسے چکے ٹر پے. علی گل سن. نکاح کتنے ہون لگا؟ عثمان محبوب دی بیٹی فاطمہ دے نال. محبوب دی بیٹی فاطمہ دے نال. حضرت عثمان نے کہا علی مزہ نہیں آندا شادی تیری ہوئے میں تحفہ نہ دیواں. پیسے بھی لے جا زیرہ بھی لے جا. زیرہ بھی چکی پیسے بھی چکے. آگے مصطفیٰ دے دربار وچ حضور پیسہ بھی ویکھ رہے ہیں زیرہ بھی ویکھ رہے ہیں علی نو بھی ویکھ رہے ہیں. کدھروں آئے ہیں؟ پیسے بھی لے آئے ہیں زیرہ بھی لے آئے ہیں. یا رسول اللہ خریدار ہی ایسا مل گیا سی پیسے بھی دے دیتے زیرہ بھی دے دیتی. کون سی؟ فرمایا تہاڈا داماد عثمان. ادو میرے محبوب نے ہاتھ اٹھا کے کہا یا اللہ میں عثمان تو راضی ہوں. میں عثمان تو راضی ہوں. محبوب کہ میں عثمان تو راضی ہوں تم بھی راضی ہو جائے. تو جس عثمان تو نبی راضی ہو جائے خدا راضی ہو جائے. جنہیں پہنچے سبحان اللہ کہہ دیتے پاکے چلتے ہیں. ایک دن ایک صحابی نے سوال کیتا حسین تیرا دسترخوان بڑا وسیع ہے پیسہ کتوں آ رہے؟ بڑے بڑے مہمان آ رہے ہیں بڑے بڑے سوالی آ رہے ہیں مسکین آ رہے ہیں غریب آ رہے ہیں تیرے دسترخوان تے بیٹھے کھا رہے ہیں پیسہ کتوں آ رہے؟ ریل پیل کتوں گے سارے کتوں اخراجات کر رہے؟ حضرت حسین نے کہا میرے دو ذرائع نے جتوں میں پیسہ لینا پر فرق اتنا ہے کہ ایک تو میں پوچھ کے لے لینا ایک تو میں بن پوچھیاں لے لینا. صحابی بڑے حیران ہوئے کہنے لگے اچھا ایک کو پوچھ کے تو ایک کو بن پوچھیاں اجازت بھی نہیں کہہ نے دونوں. تو حضرت حسین نے کہا جدے تو مینوں پوچھ کے لین دی اجازت ہے انہوں حضرت عبد الرحمن بن عوف کہندے نے تو جنوں جدے تو بن پوچھیاں لین دی اجازت ہے انہوں عثمان کا نہیں کہتے. سلام نہ کرا میں انہاں دیاں محبتاں نوں. بولو بھائی بولو سارے بلند آواز نال. میں سلام نہ کرے انہاں دیاں محبتاں نوں. میں سلام نہ کرے نا تو تسی تے اپاں تے لڑا چھڈیا. انج سی دفاع لڑائی سی جنگ سی فساد سی. انا للہ و انا الیہ راجعون. قرآن کہندا رحماء بینہم انہاں ورگا کٹھا کوئی نہیں. اسی کہندے نہیں جی نہیں لڑائی ہے. قرآن کہندا نہیں کٹھے نے نہیں کہندے اسی لڑائی ہے. قرآن کہندا نہیں کٹھے نے اسی کہندے لڑائی نے. قرآن منواندا پیا اسی نہیں منتے. تو جدو اسی مننا ہے نا وہ تو فرشتوں نے لمیا پا چڑھنا ہے سن کہ ہن مندا ہے. اللہ اللہ سبحان اللہ کہہ دو. موقع مقامہ یار اللہ پاک تانوں سلامت رکھے. زندگی رہی تو انشاءاللہ چونکہ موضوع بہت بڑا ہے. 52 سال نے امام حسین دے. کتنے؟ 52 سال. تو ایک گھنٹے چ نہیں سنائے جانے. 52 سال تے علامہ اقبال دی میں ہسٹری لے کے بہ جاواں نا وہ بھی ایک گھنٹے چ نہیں مکنی. تے جدہ میں سنانی ہے تو ویسے ہی نہیں مکنی. تے اے امام حسین نے نواسہ مصطفیٰ ہے. میں موازنہ نہیں کر رہا علامہ اقبال دے نال. میں دسنا چاہ رہا 14-15 صدیاں تو بعد کوئی عام بندہ بھی زندگی گزارے تو او دی زندگی دا ایک ایک لمحہ سانو یاد ہوندا ہے. تے اتنی عظیم شخصیت نواسہ رسول تے 52 سال اسی کھا چھٹے نا. اس ظلم نہیں ہے اہل بیت دے نال. ظلم نہیں امام حسین نال. قیمتی لمحات اسی ضائع کر چھٹے سناندے ہی نہیں لوکاں نوں. ہن سبحان اللہ کو تہاڈے ایمان تازہ کر دے. سارے بولو سارے یار بلند آواز نال. تانوں پتہ ہے جدوں شیر دی واری آ جاندی ہے نا تے مینوں ایک ایک بندے دی سبحان اللہ چاہیے ہے. اے جڑے ماشاءاللہ ٹیک لا کے بیٹھے نے میں انہاں نوں بھی کہاں گا سبحان اللہ کہہ دیو. اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے.
نہیں ادھر والے بھی بولو میں ماندا کھبا سائڈ چھبا پاسا ذرا بڑا کمزور ہوندا ہے پر اتنا بھی نہیں ہوندا بول دیو اللہ آجا جو امام حسین دی محبت وچ بول چھڈو آجا حسن تے حسین دی محبت وچ بولنا پائے گا اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے سب کا نیا انداز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو نہیں حسین نہیں بولے میرے نال اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو اب جس کے دل میں آئے وہی پائے روشنی ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا سنتا